دیس پردیس ٹی وی جرمنی 21 اتے جی آیاں نوں، سلام، نمستے تے ست سری اکال۔ سجنو تے مترو، دیس پردیس ٹی وی 21 جرمنی تے اک واری فیر تہاڈی سیوا وچ تہاڈا اپنا کاشف تنویر۔ محبتاں بھریا اک ہور سندیسا، اک ہور پیغام، اک ہور ریتاں تے روایتاں نبھان والی ہستی دے نال نال اوہناں دے وچار تے شاعری لے کے حاضر ہاں۔ سجنو، اوہ دھرتی لیکھاں والی ہوندی اے جس دھرتی دے اتے اس دھرتی دی وسنیک دی انکھ دے راکھے جمدے نیں۔ اس انکھ دی راکھی کجھ لوک زبان راہیں دیندے نیں، کجھ لوک اس انکھ دی پگ نوں سلامت رکھن واسطے اپنے سر وی دیندے نیں، تے کجھ لوک قلم راہیں، اپنے اکھراں راہیں لوکائی دیاں دکھاں سکھاں نوں، اپنی رہتل دیاں لوڑاں تھوڑاں نوں شعراں دا روپ دے کے حیاتی دے پنے اتے لیکن لگ پیندے نیں۔ اوہناں وچوں اک مان تے آدرجوگ ہستی، جنے وی اکھر اکٹھے کر لواں تھوڑے پے جاندے نیں۔ میں سوچ رہیا کہ ایہہ اکھر کتھوں لبھاں۔ مینوں میرے استاد بھائی گرو ویر مومن ہاشمی ہوراں دا اک بیت چیتے آیا۔ تہاڈی ذات دا جد وی زبان تے ذکر آؤندا اے، تہاڈی ذات دا جد وی زبان تے ذکر آؤندا اے، لفظ میرے وی مومن شاہ پہلے وضو کریندے نیں۔ دوستو، اپنے متر، سجن پیارے پنجابی ویر لکھاری نوں تہاڈے نال وچار سانجھے کران توں پہلاں، تہاڈے روبرو کران توں پہلاں، میرا دل اک واری فیر کردا اے کہ میں آکھاں، تہاڈی ذات دا جد وی زبان تے ذکر آؤندا اے، لفظ میرے وی مومن شاہ پہلے وضو کریندے نیں۔ دنیا وچ جتھے جتھے پنجابی لکھی پڑھی بولی سنی جاندی اے، اوتھے ہی ماں بولی پنجابی دا اک سرخیل نام ڈھول وانگوں وجدا اے۔ دھرتی دے اس انکھی پتر ماں بولی پنجابی دا مان، اک پنجابی پتر تے کاما۔ جی میری مراد ہے جناب استاد محترم ارشاد سندھو جی، اج ساڈے نال موجود نیں۔ اج ساڈے بھاگ جاگے جو اوہناں نے ساڈے نال رلت کیتی اور اپنے ویلے وچوں کجھ ٹائم، کجھ ویلا ساڈے واسطے کڈھیا۔ میں جی ست بسم اللہ، جی آیاں نوں استاد محترم جناب ارشاد سندھو جی۔ سارے پیاریو، پنجابی پیاریو، میری طرفوں ایہہ تہانوں پیغام اے کہ کاشف چوہدری بہت پیارا پنجابی اے، دیس چ پردیس چ رہ کے پنجابی دی سیوا کر رہیا اے۔ تے ایہناں دے چینل تے ضرور آؤ، ایہناں دا پروگرام ضرور ویکھو۔ ایہہ بڑیاں محبتاں ونڈن والا اک پنجابی پیارا اے، جیہنے ساڈے ورگے ایدھر بیٹھیاں نوں وی پنجابی نال جوڑن دی بڑی کوشش کیتی اے۔ اس توں وڈی سیوا کوئی نہیں۔ تے ساڈا ایہہ حق بندا کہ اسی ایہناں دے چینل نوں ویکھیے، ایہناں دیاں چیزاں نوں سانجھا کریے۔ بہت شکریہ جی، جیندے رہو۔ اک چھوٹی بحر دی غزل۔ ملا جی، ایہہ حور فرشتے، ملا، ایہہ حور فرشتے، ساتھوں رکھو دور فرشتے۔ ملا جی، ایہہ حور فرشتے، ساتھوں رکھو دور فرشتے، حاکم نوں کہہ بندے رکھے، حاکم نوں کہہ بندے رکھے، سانوں نہیں منظور فرشتے۔ حاکم نوں کہہ بندے رکھے، سانوں نہیں منظور فرشتے۔ تے سیٹھ وی رب توں پچھ لے، سیٹھ ویٹھ نہیں رب تے، ہوندے نیں مزدور فرشتے۔ سیٹھ ویٹھ نہیں رب توں پچھ لے، ہوندے نیں مزدور فرشتے۔ نھیرے ونڈدے میں ویکھے نیں، ونڈ ویکھے نیں ایتھوں دے کئی نور فرشتے۔ نھیرے ونڈدے میں ویکھے نیں ایتھوں دے کئی نور فرشتے۔ تے اسیں من کے چوڑے تسیں، اسیں من کے چوڑے تسیں توڑ کے ہر دستور فرشتے، اسیں من کے چوڑے، تسیں توڑ کے ہر دستور فرشتے، تے ہے وی سن تے لوکاں لٹ لئے، ہے وی سن تے لوکاں لٹ لئے ایتھے کئی مجبور فرشتے۔ ہے وی سن تے لوکاں لٹ لئے ایتھے کئی مجبور فرشتے، تے آپ بنائے کھا گئے سندھو، آپ بنائے کھا گئے سندھو، کئی نسلاں کئی پور فرشتے۔ ملاں جی ایہہ حور فرشتے، ساتھوں رکھو دور فرشتے۔ جی بہت شکریہ۔ جیندے۔ اج فیر ایویں دل کملے نوں کھوہ جیہی لگی ہوئی اے۔ اج فیر ایویں دل کملے نوں کھوہ جیہی لگی ہوئی اے۔ لگدی سی جو یار کدی، بس اوہ جیہی لگی ہوئی اے۔ اج فیر ایویں دل کملے نوں کھوہ جیہی لگی ہوئی اے۔ لگدی سی جو یار کدی، بس اوہ جیہی لگی ہوئی اے۔ بابا جی، میں دھپ وی پیناں، فیر وی پالا لہندا نہیں۔ بابا جی، میں دھپ پیناں، فیر وی پالا لہندا نہیں۔ ہاڑ دے وچ کوئی میرے پچھے پوہ جیہی لگی ہوئی اے۔ تے جیہڑے دن توں ڈھڈ دا کتا سنگلی توڑ کے پھردا اے، جیہڑے دن توں ڈھڈ دا کتا سنگلی توڑ کے پھردا اے، اوسے دن توں پچ پچ تے توہ توہ جیہی لگی ہوئی اے۔ جیہڑے دن توں ڈھڈ دا کتا سنگلی توڑ کے پھردا اے، اوسے دن توں پچ پچ تے توہ توہ جیہی لگی ہوئی اے۔ تے ساڈے لہو توں پہلاں جیہنوں ویر کرودھ ای لگدا سی، ساڈے لہو توں پہلاں جیہنوں ویر کرودھ ای لگدا سی، میں سنیا اج اوسے رکھ نوں موہ جیہی لگی ہوئی اے۔ میں سنیا اج اوسے رکھ نوں موہ جیہی لگی ہوئی اے۔ تے نہ کسے نوں لبھنا اے میں، نہ کسے نوں لبھنا واں۔ اللہ جانے اندر کاہدی ٹوہ جیہی لگی ہوئی اے۔ نہ کسے نوں لبھنا اے میں، نہ کسے نوں لبھنا واں۔ اللہ جانے اندر کاہدی ٹوہ جیہی لگی ہوئی اے۔ تے سندھو تاں نہیں ڈگدا کنڈ دے پچھے ماں دے ہتھاں دی۔ سندھو تاں نہیں ڈگدا کنڈ دے پچھے ماں دے ہتھاں دی۔ انج لگدا اے ہالے تیکر ڈھوہ جیہی لگی ہوئی اے۔ اج فیر ایویں دل نوں کھوہ جیہی لگی ہوئی اے۔ لگدی سی جو یار کدی، بس اوہ جیہی لگی ہوئی اے۔ جی بہت شکریہ جی، بہت محبتاں۔ امید کردا ہاں کہ تسیں اوہناں دا کلام، اوہناں دی اپنی زبانی سن کے تہانوں بہت چنگا لگا ہووے گا تے تسیں پسند کیتا ہووے گا۔ تے ملدے آں اگلی ویڈیو دے وچ کسے ہور مہان ہستی دے نال۔ اپنا تے اپنے ساریاں دا دھیان رکھنا۔ رب راکھا۔